سنو قرآن۔ اللہ کریم نے ارشاد فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کریم نے ارشاد فرمایا، قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ اللہ نے فرمایا، میرے ولوں اک دلیل آ گئی۔ عرض کیتی، یا اللہ، دعویٰ پہلے ای ہوندا، دلیل بعد چ ہوندی اے۔ تساں فرمایا، میرے ولوں اک دلیل آ گئی، اس دلیل تے کوئی دعویٰ وی ہے وے؟ اللہ نے فرمایا، میرا دعویٰ موجود ہے۔ یا اللہ، تہاڈا دعویٰ کی ہے؟ اللہ نے فرمایا، میرا دعویٰ اے وے، لا الہ الا اللہ۔ فرمایا، میرے توں علاوہ کوئی عبادت دے لائق نہیں۔ اللہ نے فرمایا، میرا دعویٰ اے وے، لیس کمثلہ شیء۔ اللہ نے فرمایا، میرے ورگا کوئی نہیں۔ یا اللہ، جے تیرے ورگی کوئی شے نہیں، اساں تینوں ویکھیا کوئی نہیں، کدے سامنے آ، تینوں ویکھ کے دسیے تیرے ورگا کوئی نہیں۔ اللہ نے فرمایا، لا تدرکہ الابصار۔ فرمایا، دنیا دی اکھ نہیں مینوں ویکھ سکدی۔ یا اللہ، پھر کیویں پتہ چلے گا تیرے ورگا کوئی نہیں؟ فرمایا، دنیا والیو، پھر کر انج لینے آں، اک انج دی سوہنی صورت بنا کے بھیج دینا واں، ویکھیں اس سوہنے نوں جا آ جائے، منیں مینوں جا آ جائے۔ اللہ فرمایا، کملی والیا، پھر مکدی مکا انج لینے آں، سوہنیا، ہتھ تینوں دے دینا واں، وچ پکڑ اپنی رکھ دینا واں، زبان تینوں دے دینا واں، وچ بولنا اپنا رکھ دینا واں، اکھاں تینوں دے دینا واں، وچ ویکھنا اپنا رکھ دینا واں۔ کملی والیا، مکدی مکا دیواں، صورت تینوں دے دینا واں، وچ جلوہ اپنا رکھ دینا۔ حق سچ، حق ناسا، سچ ناسا، حق ناسا، سچ ناسا، حق ناسا۔ سچ ناسا۔